الرحیم۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ تسیں دیکھدے پئے ارشد علی ٹی وی۔ میں تہاڈا میزبان محمد غفار۔ سب توں پہلے چینل سبسکرائب کر لو، بیل آئیکن دا بٹن دبا لو، ہر آن والی ویڈیو تہانوں پہنچے، اوہ تسیں ویکھو۔ انشاءاللہ، انشاءاللہ با فضل خدا چنگے چنگے جانور پیور نیلی دے لے کے اسیں حاضر ہونے آں۔ اللہ دے حکم نال اج تہاڈے واسطے انمول ہیرا، انمول تحفہ لے کے اسیں آ گئے آں۔ ایہہ انشاءاللہ تہانوں اج پتہ لگ جانا اے، ارشد علی ٹی وی واقعی ہی محنتاں انشاءاللہ کردا اے۔ مجھ ڈر گئی تھوڑا جیہا، چٹیاں اکھاں، ایہنوں کہندے من من دی اکھ۔ کی ہویا یار؟ اکھ پھڑا دے پرے۔ بول۔ ہر شے کیمرے دی نظر اے، مجھ ڈردی اے، میں کدی پھڑا دئیے بقایا انشاءاللہ۔ پھڑیں یار، اللہ دے حکم نال ہر شے کیمرے دی نظر ہو جانی اج۔ ایہنوں کہندے آ پنڈاں دے حوانے تے مٹھ مٹھ دا تھن۔ تے انشاءاللہ، انشاءاللہ تہانوں اج ہر شے کیمرے دی نظر کر دیاں گے۔ چاچا، مجھ گئی اے ڈر اپنی۔ ایہہ میں کھرکدا۔ ہن وکھاؤ جی کیمرہ مین صاحب، انشاءاللہ ایہدیاں بریکیاں، ایہدے پنڈاں دے حوانے تسیں وکھا دیو۔ اللہ دے حکم نال ایہنوں کہندے آ نیلی تے پنڈاں دے حوانے۔ گلاں باتاں نال نہیں، بازار لا کے نہیں۔ ایہہ 2 توں 4 دن اجے وی لیندی ماشاءاللہ۔ ایہہ تسیں ویکھدے پئے جے، ایہنوں اللہ دے حکم نال مونہوں چوکی اے۔ اجے ایہنے 4 توں 5 دن یا 8 دن لے جانے۔ چاچا علم دین ساڈے کول کھڑا، ساریاں گلاں باتاں اوہدے توں اسیں زبانی پچھ لینیاں نیں۔ انشاءاللہ ارشد علی ٹی وی تہاڈے واسطے، نیڑے ہو جائے، ارشد علی ٹی وی تہاڈے واسطے محنتاں تے کوششاں دے نال انشاءاللہ ایہہ کم کیتا جاندا۔ ایہہ تسیں ویکھ رہے جے، سوہ چکی اے، 1.5 فٹ چوڑا، ایہنوں حوانہ کہیا جاندا اے۔ بقایا گلاں نال نہیں، انشاءاللہ کم کر کے وکھائی دا۔ نیلی تے اونا ہی اگے وکھا دیو، ایدھر ہی آ جا، ڈرنوں ہٹ گئی۔ اونا ہی اگے آ، اونا ہی پچھے۔ ماشاءاللہ دھنی توں لے کے سارے نے چکی آ۔ پچھلے دوویں کھر دھوتے ہوئے نیں۔ ایہہ من من دی ایہنے اکھ لائی اے، انشاءاللہ بولی بلی اے۔ بقایا چاچے نوں اسیں پچھ لینا ایہدا کی حساب کتاب اے۔ چاچا، السلام علیکم۔ وعلیکم۔ اچی بولیں، مائیک توں مجھ ڈر گئی۔ کی حال، ٹھیک ٹھاک اے؟ شکر اللہ دا، ٹھیک۔ چاچا، ایہہ کنے دن لوے گی اجے ہور؟ اوئے نیڑے ہو جا یار۔ ایہنے 3-4 دن ہور لے جانے اللہ۔ 3-4 دن لے جائے گی؟ ہاں۔ تے مونہوں کیویں آ؟ مونہوں چوکی آ، کوئی دھنی نہیں، کوئی کولی نہیں۔ اچھا، مونہوں چوکی آ، کوئی دھنی کولی اسیں وکھا تی، واقعی یعنی ہے نیلی دی۔ نیلی دی، خاص نیلی دی۔ اچھا چاچا، ایہہ کنا کو ددھ کرے گی تیرے اندازے نال؟ ماشاءاللہ پنڈاں دے حوانے لائی فردی اے۔ پہلن میں آ، میں تاں وی اللہ چاہے بہت چنگی رہے گی ددھ۔ بہت چنگی رہے گی۔ ایہہ بند خربوزہ اے۔ اگے میرے اللہ پاک نوں پتہ اے جو ایہدا معاملہ اے، جو ایہدا حساب کتاب اے۔ بہرحال اسیں انشاءاللہ تسلیاں کرا دینیاں۔ پر چاچا، مل پیار محبت والا کر، بالکل محبت والا مل کریں، مل نہ زیادہ کریں، مجھ تیری چنگی اے۔ ہاں، مل کر دے۔ مل ایہدا جی 3.5 لکھ۔ 3 لکھ 50 ہزار؟ ہاں۔ ایہدے چ کوئی گنجائش ہو جائے گی؟ ہو جائے گی۔ تیرا نمبر کوئی ہیگا؟ ہیگا۔ دس۔ نمبر دس، منڈے نوں کہہ آپدا نمبر دس۔ 0303۔ ہاں جی۔ 6972۔ ہاں جی۔ 575۔ 6972575، ایسے تے اپنا واٹس ایپ بنیا؟ ہاں جی، بنیا جی۔ ایہہ چاچے دے پتر دا نمبر آ، رابطہ نمبر۔ میرا رابطہ نمبر اے 0302 3844697۔ ایسے نمبر تے واٹس ایپ تے ایمو بنیا۔ ایہہ انشاءاللہ ارشد علی ٹی وی تہاڈے واسطے لبھ لبھ کے تے اللہ دے حکم نال پنڈاں دے حوانے ایہنوں کہیا جاندا اے۔ سیل بڑی اے ماشاءاللہ۔ ایہہ ماڑا تسیں ویکھ رہے جے، ایہنوں کہیا جاندا اللہ دے حکم نال نیلی۔ بقایا مجھ ڈر گئی۔ چاچا، تھوڑا جیہا کھرکیں یار، سانوں تھوڑا جیہا مجھ وکھا لین دے۔ اللہ، اج تہاڈیاں طبیعتاں راضی ہو جانیاں نیں انشاءاللہ۔ تسیں اج واقعی کہنا، غفار بھائی، تیرا کم اللہ دے حکم نال بہت چنگا۔ انشاءاللہ ایہہ محنت تیری رنگ ضرور لے آؤنا اک دن۔ اللہ دے حکم نال ارشد علی ٹی وی ایہہ دوبارہ انشاءاللہ فیر عروج تے آ جانا ایہنے، جس طرح پہلاں ساریاں توں سردار چینل سی۔ بقایا جو وی معاملات ایہدے نال ہوئے، اوہ اللہ نوں پتہ۔ تے انشاءاللہ اسیں کوشش کر دینی اے کہ ایہہ چینل تے وادھا گھاٹا کوئی نہ ہووے، کسے دا بیانہ نہ کھادا جاوے۔ تے اللہ، بقایا ہر شے کیمرے دی نظر ہو گئی۔ میں چھڈدا مجھ۔ چاچا، توں پچھے ہو جا، تھوڑا میں چھڈ دینا مجھ نوں۔ بقایا اسیں ٹور کے تہانوں وکھاؤنی اے انشاءاللہ۔ ایہہ تسیں ویکھ لو، ایہنوں کہیا جاندا انشاءاللہ پیور نیلی۔ ارشد علی ٹی وی تے لو واہ یار واہ۔ ایہہ انشاءاللہ اج امید کراں گے، ایہہ چاچا پھڑ، امید کراں گے ایہہ بند، بند۔ بے حد پسند آؤنی اے۔ لائک تے شیئر کرن لگیاں نہیں بھلنا انشاءاللہ۔ ایہہ پنڈاں دے حوانے لئی فردی اے۔ بقایا تہانوں ہر شے اسیں وکھا دتی اے۔ تے رابطہ نمبر 0302 3844697۔ بابا، کسے نال بیانہ ہو جاوے تے اپنا سوئی توں لے جاوے، کوئی اعتراض تاں نہیں؟ نہیں، کوئی اعتراض نہیں۔ کھڑی رہوے 2-4 دن؟ ہاں؟ بابے the number آ 0303، ایہہ 69 72۔ 69 72۔ 575۔ 575۔ ایہناں دے ایسے نمبر تے واٹس ایپ بنیا۔ بقایا انشاءاللہ امید کراں گے ایہہ ویڈیو تہانوں پسند آئے گی۔ لائک تے شیئر کرن لگیاں نہیں بھلنا۔ انشاءاللہ ملدے آں اچھی اور بہترین ویڈیو نال۔ اللہ نگہبان، پاکستان زندہ باد۔